الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرقن خذ بأیدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند روشی پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین نہایت ہی قابل صد احترام ذی وقار ذی احتشام علماء کرام
سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر شمن آباد فیصل آباد دے اندر تشریف لیاون والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ السلام دی پاک سیرت اور پاک زندگی دے حوالے نال اج 10واں جمعۃ المبارک پچھلے جمعے آپ دا شاہی تخت اتے براجمان ہونا وہ تواڈے سامنے میں پیش کیتا سی۔ اج دی گفتگو وے کہ وہ جڑا خواب مصر دے بادشاہ ولید بن ریان نے ویکھیا سی نا، کہ 7 موٹیاں گاواں انہاں نوں 7 پتلیاں گاواں کھا رہیاں نے، اس کی تعبیر حضرت سیدنا یوسف علیہ السلام نے ارشاد فرمائی سی، اور پھر بادشاہ نے 7 خوشے ویکھے سر سبز و شاداب، اور 7 خوشے ویکھے جڑے خشک سن، جنہ دی سبزی اور تر و تازگی ختم ہو چکی۔ تعبیر حضرت سیدنا یوسف علیہ السلام نے ارشاد فرمائی سی کہ 7 سال مصر دے اندر ایسے ہون گے کہ جڑے خوب تر و تازہ ہون گے۔ تر و تازگی تو مراد مال بہت ہوئے گا، غلہ بہت ہوئے گا، اناج بہت ہوئے گا، اور 7 سال قحط دے ہون گے، جدو کوئی چیز کھان واسطے نہ ملے گی۔ اور آپ نے فرمایا سی کہ ساکی جا کے بادشاہ نو کہہ دیں کہ جدو زیادہ گلہ ہوئے سٹیاں دے اندر بند کر کے تے گوداماں وچ سٹاک کر لے، تاکہ جدوں قحط دے سال آن تے او غلہ کم آ جائے، او غلہ کم آ جائے۔ اج اس تخت تے بادشاہ ولید بن ریان نہیں بیٹھا، اج اس تخت تے حضرت یعقوب علیہ السلام دا بیٹا حضرت یوسف علیہ السلام بیٹھے ہوئے۔ حالات بدل گئے، حالات بولیے نا، حالات بدل گئے، ڈیوٹیاں بدل گئیں۔ بادشاہ نے کیا کہ یوسف بڑا قابل ہے، بڑا لائق ہے، 72 زبانہ اتے تینوں عبور ہے، میں نو دسنا کہ میں اس خواب کی تعبیر کے میں پوری کراں۔ آپ نے فرمایا بادشاہ زمین دے جتنے خزانے نے نا
उन्हां उते हुकूमत मैनू दे दे, घाटा नहीं पएगा, मुसीबत नहीं आएगी, परेशानी खत्म हो जाएगी। बादशाह ने क्या, ठीक है। यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया मैं अमीन भी हाँ ते अलीम भी हाँ, मैं जानना भी हाँ ते अमानतदार भी हाँ, फिक्र ना कर। बादशाह अजीज़े मिस्र नूं मज़ूल करके, मैं अर्ज़ कीता सी पिछले जुमे, खुद तख्त तो उतर गया और सारा मुल्क, सारे खजाने हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे सपुर्द कर दिते गए। कहां से चले और कहां तक पहुंचे? हजरत यूसुफ अलैहिस्सलाम कहां से चले और कहां तक पहुंचे? बात बड़ी काबिल गौर है जड़ी अज तुहानूं मैं सुनानी। 7 साल आ गए जेड़े खुशहाली दे साल सन। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने उन्हां सालां विच गल्ला खूब जमा फरमाया, राया ते खर्च भी बड़ा कीता, लेकिन वो 7 साल आपने गल्ला जमा बड़ा फरमाया कि जदों 7 साल कहते होंगे कोई ये ना आखे अल्लाह के नबी दे नहीं सकते। हाय हाय, कोई नहीं समझ आई गल। तो फरमाया ये बादशाह वलीद बिन रियान तख्त उते नहीं बैठा, अल्लाह दा नबी तख्त उते बह गया है। ते हुण कोई ये ना आखे नबी दे नहीं सकता। फरमाया अल्लाह ने दिया इतना है, अल्लाह ने दिया इतना है कि ज़हरी तौर पे कुछ भी ना हो, लेकिन अल्लाह ने दिया इतना है जिस खजाने को खोलते हैं वो बेबहा ही नजर आता है। ये तो यूसुफ अलैहिस्सलाम की शान है, ये तो यूसुफ अलैहिस्सलाम की शान है। ते इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दा शान की होएगा? कोई एक कतरा मंगण वास्ते आवे, मेरे आका दरिया अता फरमा देंदे ने। आला हजरत अजीमुल बरकत रहमतुल्लाह अलैह इस वास्ते बोले ने, फरमांदे ने आला हजरत रहमतुल्लाह अलैह फरमांदे ने मेरे करीम से कतरा किसी ने मांगा। हाँ हाँ हाँ, शान नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ते सुनने वाले ईमान वाले ते शेर आला हजरत रहमतुल्लाह अलैह दा ते पढ़ने वाला रिजवी। काम चारे ही चंगे ने ते जरा ज़ौक़ पैदा हो जाए, मिलके जरा कह दियो मेरे करीम से कतरा किसी ने मांगा, मेरे करीम से कतरा गूंज पै जाए, मेरे करीम से कतरा किसी ने मांगा ते मेरे करीम ने की कीता है, दरिया बहा दिए हैं, दुर बेबहा दिए हैं, दरिया बहा दिए हैं, दुर बेबहा। मिलके
کے کہہ دیو دریا بہا دیے دربے دریا بہا دیے ہیں در پہ بہا دیے میرے کریم سے گر گر قطرہ کسی نے مانگا تے کریم نے کی کرم کیتا ہے دریا بہا دیے ہیں در پہ بہا دیے ہیں جناب یوسف علیہ السلام نے فرمایا کسے بندے دے دل وچ خیال نہ آوے اللہ دا نبی دے نہیں سکدا قید سالی بھی ہووے جدوں آؤ گے تانوں عطا کیتا جائے گا جدوں آؤ گے تانوں بولو پھر وہ ایمان دی حرارت اندر ہے ہی ہے نا حضرت امام ابو شیخ رحمت اللہ علیہ ایک حضرت امام ابن الموقری جنہ دی کتاب الموجم حدیث دی رحمت اللہ علیہ دو تے حضرت امام تبری رحمت اللہ علیہ تین یہ تینے آندے نے اسی مدینہ شریف سے تے بھوک بڑی لگی تے شہ کول کوئی نہیں بھوک نے بڑا ستایا تے کول شہ ہے کوئی نہیں آندے نے ساڑھے بچو ایک جنہ اٹھ کے جا کے نا قبر انور تے ادھوں جاڑیاں تے ہے کو نہیں سن قبر شریف سی تے جا کے کہنے لگا سونے پرونے تو اڈے آندے بھوکے بیٹھے ہیں پرونے تو اڈے ہیں مہمان تو اڈے ہیں مدینے دے تاج دارہ بھوک بڑی لگی ہے آندے نے اسی یہ گل آقا صلی اللہ علیہ وسلم نے پیش کر کے نا چپ کر کے اپنے کمرے ہی ٹر گئے وہی رہائش ہے سی نا اتھے چلے گئے دروازہ کٹ گیا ہاں بھائی کون ہے دروازہ کھولو جی کھانا آیا ہے دروازہ کھولو کھانا آیا ہے دروازہ کھلا حضرت امام ابو شیخ رحمت اللہ علیہ فرماندے نے ترو تازہ تے گرم گرم کھانا بالکل تازہ کھانا تے گرم گرم کھانا جس ویلے ساڑھے کو اساں آکھیا بھائی جان تو آنوں کو پلیکھا لگ گیا ہے ایک کسی اور دا ہونا جے ساڑھا تے کرم ہوئے گا تے انہاں آکھیا جی یہ تواڈے واسطے ہی آیا ہے تسی سانوں کیویں جان دے ہو انہاں آکھیا میں سوتا ساں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے خواب وچ آئے نے فرماندے نے میرے دیس اندر آ کے میرا پرونا بھوکا رہے انہاں نو کھانا پیش کیا جائے کھانا تازہ گرم پیش ہویا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا دیتا رزق تے کھا کے او دیوانے تنے آندے نے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ کوئی زبان چوپ نہ روے جڑے محبوب دا دیتا کھان دے ہو اللہ بھی توانو دیندہ سرکار دے صدقے بخاری شریف جلد نمبر 1 صفحہ نمبر 16 کتاب دا پاسا سجا تھلیوں تین لینا چھڑو چوتھی لینوں تے الفاظ موجود نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما انا قاسمون واللہ یوتی ایک کائنات والے ہو اللہ میں نو دیندہ ہے پیا اگے تقسیم تے میں ہی کرنا پیا
آئے ہاں جنہاں نو میرے آقا دی تقسیم پہنچ دیئے بھئی او ذرا ہوکا دیو باواز بلند صدا وشدہ روے تیرا صدا وشدہ چھوٹے بڑے جوان بڑے سارے پڑھو صدا وشدہ روے صدا وشدہ صدا وشدہ صدا وشدہ روے تیرا دوارا تیرا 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 صدا وشدہ روے تیرا دوارا جتھے ہندے غریباں دا گزارا جتھے ہندے غریباں صرف انسان ہی نہیں جانور ہون انہاں نوں بھی لبدائے کیڑے مکوڑے ہون انہاں نوں بھی لبدائے جیڑا بھی آوے میرے آقا تقسیم کر دینے اللہ عطا فرماندا ہے بیا خالق ہوئے مالک محبوب نو بنا دیتا ہے سونیا جنہ چاہنا ہے جڑے ویلے چاہنا ہے میں ایک بات تھے رک کے عرض کر دیا سیدنا یوسف علیہ السلام کہت دے دور دے اندر وہ لوگ جنہاں نو نہیں سی لبدا ظاہری کھان واسطے وہ کی کر دے سن یوسف علیہ السلام اپنے تخت تے اپنا جمال سامنے کر کے بہ جاندے سن سارے پردے حسن و جمال دے اٹھا دیں دے سن تے جدا لنگ دا سی انہوں تین چار مہینے پھر بھوک لگ دی ہوئی نہیں سی سیدنا یوسف علیہ السلام تختوں تے بہنا پردے سرکا دینے لوکاں لنگ دیاں جانا تک دیاں جانا لنگ دیاں جانا تک دیاں جانا بھوک بھی لے جانی پیاس بھی مک جانی تین چار مہینے پھر بھوک لگ دی ہوئی نہیں سی یہ تیو لوگ نے جنہ یوسف علیہ السلام دا حسن ویکھے شاعران دا پیا 3 مہینے خلقت رجی ویخ یوسف کنا انی او جنہ حسن محمد تکے او رج گئے توئی جہاں انی میرا دل ہے جملہ میرے نہ پڑھو اے جملہ میرے نہ پڑھو تسی پہلا جملہ میں پڑھنا دوسرا تسی میرے نہ پڑھو سیدنا یوسف علیہ السلام نے اپنے حسن و جمال دے پردے ہٹانے لوکاں لنگ دیاں ویکھنا 3 مہینے
خلقت رجی ویخ یوسف کنعانی او جنہ حسن محمد تکے آنکھو ذرا مل کے جنہ حسن محمد تکے او جنہ حسن محمد تکے تیو رج گئے سبنی جہانی اللہ اکبر یا رسول حضرت یوسف علیہ السلام نے بڑا مال جمع کیتا اپنے واسطے نہیں قوم واسطے ہون تے کر دینا اپنے واسطے قوم دا فکر نہیں لیکن یہ تب پتہ چلے گا جب میدان محشر ہوگا قوم کا ہاتھ ہوگا اور ان کے گریبان ہوں گے یہ پھر نتارے ہوں گے میدان محشر میں پھر یہ لوگ اپنے ہاتھوں کو اپنے دانتوں کے ساتھ کاٹیں گے کہ مولا ایک وہ وقت دے دے ایک دفعہ اور وقت دے دے تاکہ قوم کی خدمت کریں رب فرمائے گا نہیں وہ وقت ایک دفعہ تھا جو میں نے تمہیں دے دیا قوم کی خدمت کے لیے تھا لیکن قوم سے تم نے خدمتیں لی لیکن قوم کی خدمت کے لیے تمہر برسہ نہ ہو سکے حضرت یوسف علیہ السلام نے جو جمع کیا گداموں میں خزانے میں وہ کیا قوم کے لیے جمع اب 7 سال خوشحالی کے گزر گئے ان 7 سال کیڑے آ گئے قید سالی 7 سال قحط دے آ گئے حضرت یوسف علیہ السلام نو قوم کہنے لگی اب میں دوسرا رخ پیش کرنے لگا ہوں دوسرا رخ جو اللہ تعالیٰ کے وہ امتحانات تھے نا یوسف علیہ السلام کے لیے ان امتحانوں سے یوسف علیہ السلام ہوئے کامیاب اب وہی یوسف جو پہلے کنویں میں تھا اب تخت پہ ہے وہ یوسف جدا پہلے مول لگا کہ وہ بھی کھوٹے سکے او پہلے پانجوں میں جاؤ کی مول لگا کھوٹے درم کھوٹے سکے او یوسف علیہ السلام جنہ دے قتل دے پروگرام پراما نے بنائے لیکن شمعون بولیا ایک بھائی سی دا نا سی شمعون او بولیا کہنے لگا میرے بھائیو اس چھوٹے بھائی نو قتل نہ کرو ہاں انج کم کر لو جے تساں اکھاں تو ہٹانا ہے نظروں دور کرنا ہے انہوں کنویں دے اندر چھوڑ دے ہو نہ کرو یہ بڑا اچھا مشورہ سی ہونا دا قتل ہوں دے تے بالکل نظرہ تو اوجل لیکن شمعون نو پتا سی اللہ کچھ ہوری کائنات نو اپنے قدرتاں دے نظارے وکھانا چاہتا ہے حضرت یوسف علیہ السلام چل دے امتحانہ جو کامیاب ہوں دے اس منزل تے پہنچے بڑی قابل غور بات ہے پہلا سال آیا قحط دا لوکاں نے اپنا نقد روپیہ دے کے حکومت نو یوسف علیہ السلام دے کے تے خلا خریدیا پہلا سال قحط دا 7 سال سن قحط سالی دے پہلا سال نقد روپیہ دے کے تے خلا خریدیا یوسف علیہ السلام کو ہن قوم دا ٹوٹل پیسہ نقد روپیہ
سارا یوسف علیہ السلام دے کول. ذرا تھوڑا جا ذہن نو حاضر کر کے گفتگو سنو ہے جڑی گل ہے. کدی کی ریٹ لگا سی کھوٹے سکے, اجے بھی نہیں تسی پہنچے اس منزل پر. خریداری واسطے لوگ آندے نے پہ, یوسف علیہ السلام دا مول لگدا پیا. کوئی اٹی لے کے آ رہا ہے, کوئی کھوٹے سکے لے کے آ رہا ہے. تے اج قوم دا سارا روپیہ پیسہ درم و دینار نقدی دی صورت وچ سارے حضرت یوسف علیہ السلام دے کول نے. تے لوگ غلہ خریدن واسطے کھلوتے ہیں. سارا مال دے چھڑیا, جو جمع سی او بھی, جو کول سی او بھی, جو کار سی او بھی, سارا کوئی دے چھڑیا. سال گزر گیا, لوکاں نے رج کے کھادا. سال گزر گیا, ہون آ گیا دوسرا سال. ہون لوکاں کو پیسے دے ہے کوئی نہیں سن. ہون دوسرا سال کی دے کے خرید دے. گلہ کیویں لیں دے یوسف علیہ السلام کو لو. انہاں نے سارے درم و دینار پہلے دے چھڑے. ہون زیورات تے ہیرے تے جواہرات جو کول سی وہ سارے دا سارا یوسف علیہ السلام نو دے کے تے اگلے سال واسطے پھر گلہ خریدیا. پہلے سال سارا روپیہ دے بیٹھے, دوسرے سال زیورات دے بیٹھے. ہون آ گیا تیسرا سال, چپائے تے مویشی سارے حکومت نو جمع کرا دیتے, پسانو گلہ دیتا جائے. پیسے بھی گئے, زیورات بھی گئے. ہون تیسرے سال مویشی بھی گئے, چپائے بھی گئے. ادھر ملک ہی لگا. دیکھو اللہ ہر شے یوسف علیہ السلام دی چولی پاندہ پہ آگے نہیں. اسے تو رب فرماندہ ہے میں صبر کرنے والے اندے نالا, جنہیں صبر دا دامن چھڑ دیتا میں رب او دے نال نہیں. وَبَشَّرِ صابرین, بشارت اور خوشخبری ہونا لوگاں واسطے جنہ صبر دا دامن تھامے رکھے آئے, صبر دا دامن پکڑ کے رکھے آئے. کنواں سال آ گیا, چوتھا سال. انہاں کل جننے مصریاں کل غلام تے لونڈیاں تے باندیاں سڑنا, وہ ساریاں تے سارے غلام تے ساریاں باندیاں حکومت نو دے کے تے اگلے چوتھے سال واسطے غلہ خریدیا. کتنے سال لنگ گئے؟ 4. پنجواں سال آ گیا, اپنے بچے فروخت کر دیتے. بچے دے چھڑے کہ ساڑی آل اولاد لے لو, سانو غلہ دے دیو. فرمایا ٹھیک ہے. سارے بچے کفالت کون کر دینے پہ؟ انہاں بچیاں نو پال دے کون نے پہ؟ حضرت یوسف علیہ السلام. چھواں سال آیا, جو کچھ بھی ہلکا پھلکا تھوڑا بہت جمع سی نا, وہ سارا کچھ دے کے چھویں سال واسطے غلہ خریدیا. اگے آ گیا 7واں سال, تے سارے مصریاں نے اعلان کیتا اے بادشاہ مصر, حسن و جمال دے پیکر, جو کچھ ایسی 6 سالاں وچ توانو دے چھڑیے ہون اسیوں ہی رہ گئے ہیں. اے مصری مول لان والے, اے مصری لوگ ریٹ لگان والے, اے درم و دینار کھوٹے دے کے یوسف علیہ السلام نو خریدن والے, تے اے او لوگ جیڑے ایک ایک درم تے دینار جمع کروا کے یوسف علیہ السلام دی زیارت واسطے ہونا ہے. او مالک بن زگر کولو جیدے کولو اگے خریدے گئے حضرت یوسف علیہ السلام. تے اج منظر کی ہے, سارا کوئی دے چھڑیا تے ہون کہنے لگے اسیوں ہی رہ گئے ہیں, ساڑیاں جاناں رہ گئی ہیں. 7واں سال ہے, ساڑیاں جاناں لے لو, اسی تواڈے واسطے غلہ دے دیو. فرمایا ٹھیک ہے. ہن اے بھی نوکر, بچے بھی نوکر, تے باقی چپائے وہ بھی دے چھڑے, درم و دینار بھی دے چھڑے.
نقد روپیہ پیسہ بھی دے چھڑیا، سونا زیورات ہیرے جواہرات بھی دے چھڑے، ہر شے دے چھڑی، تے ہون کی آندے نے اسی بھی تو اڈے، اسی بھی تو اڈے۔ آپ نے فرمایا ٹھیک ہو گئی۔ وہ جڑا بادشاہ سی نا ولید بن ریان، جنہیں یوسف علیہ السلام واسطے تخت خالی کیتا سی، وہ دن یوسف علیہ السلام نے کیتا مشورہ، فرمان لگے مشورہ دے انہاں نال کی کریے ہونا اے مصریاں نال، ہن کی کریے، سارا کوئی تے ساڈے کولے انہاں دا، وہ بھی ساڈے نے، ہن کریے کی؟ وہ کہن لگا جی تسی سیانے ہو تے میں تے آپ تہاڈا، تسی سیانے ہو میں آپ تہاڈا، ہن میں تہاڈے ٹکڑے کھا کے پالنا پیا تے تسی آپ ہی فیصلہ کر لو۔ حضرت یوسف علیہ السلام نے فیصلہ کی، فرمایا اے بادشاہ ولید بن ریان، ہن اللہ بھی گواہ اس گل دا، تمہیں گواہ بن جا، میں جتنیاں نو خریدیا، جتنیاں واسطے غلہ میں دیتا ہے، میں انہاں دے مال مویشی لے نے، میں انہاں دیاں جاناں لیاں نے، اے بھی میرے نوکر بن گئے، انہاں دے بچے میں پالے، وہ بھی میرے نوکر بن گئے، وہ بھی میرے واسطے، اے بھی میرے واسطے، انہاں دا مال اسباب جتنا بھی درم و دینار تے پیسے نقد صورت دے اندر جنہ کچھ میں 7 سالاں میں لیا ہے، بادشاہ تمہیں گواہ بن جا، میرا اللہ بھی اس گل تے گواہ ہے، میں انہاں ساریانوں اپنا انہاں دا مال بھی واپس کرنا وا پیا، انہاں دیاں جاناں بھی واپس کرنا وا پیا۔ میں کی کرنا انہاں دا مال، میرا تے ہاتھ اللہ دیا خزانیاں ویچے، میں تے اللہ دا نبی ہاں، میں نو انہاں دے مالان دی لوڑ نہیں، میں نو انہاں دے درم و دینار تے زیوران دی لوڑ نہیں۔ آپ نے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ بڑی سونی گل کر گئے، آپ فرمان لگے یوسف علیہ السلام آندے نے، فرمان دے نے میں بھی بندہ میرا خالق سندا تے جس دی خلقت ساری ابدیت دی خدمت سب تھی تے سر تھی اساں اتاری۔ تے یوسف علیہ السلام مصریاں نو کہن لگے جاؤ خوشیاں کرو کر جا کے تے آئی خلقت ساری تے یوسف تے حق کرن دعاواں تے کر دے شکر گزاری۔ سارے مصری جناب یوسف علیہ السلام واسطے دعاواں پہ کر دینے، تہاڈی مہربانی، اللہ تانوں لمبی زندگی بادشاہ دے، اللہ تانوں سخی اور زیادہ بناوے، سخاوتی اور زیادہ اللہ تانوں توفیق عطا فرماوے۔ جاؤ ساڈے تے مہربانیاں کیتیاں جے، ساڈیاں جاناں واپس کیتیاں جے، ساڈے بچے واپس کیتے جے، ساڈا مال و متاع واپس کیتا جے، ساڈے ہیرے تے جواہرات، ساڈا سونا تے چاندی، ہر شے مال مویشی تسا واپس کر دیتے نے، ساڑیاں تے دعاواں نے تواڈے واسطے یوسف جوانیاں مانے۔ صدا رب تینوں اس تخت تے براجمان رکھے، سانو تے ہو چاہیے نے جڑے سخی ہون، سانو ہو چاہیے نے جڑے سخی ہون۔ میں نے اتھے کہ گل یاد آگئی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور پاکے، آپ دا دور خلافت دائے، ایک آپ دا نوکر جدا نا اسلم سی، انہوں نال لے کے مدینہ شریف دا ساری رات آپ چکر لگان دے سن، مدینے والیاں دا پیرا دیں دے سن، کتے کوئی پکھا تے نہیں سوں گیا،
किते कोई प्यासा ते नहीं तड़पदा, किते कोई मुसीबत विच ते नहीं। आपने एक घरों आवाज़ सुनी, बुढ़िया माई रोंदी है, एक औरत रोंदी है पई, उहदे बच्चे रोंदे ने पे। आपने फरमाया इस घर ते निशान ला लै असलम, सुबह पता करांगे गल की सी। सुबह दा टाइम होया, हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दरवाज़ा खटखटाया, आवाज़ आई, पूछया दरवाज़ा खोलो, दरवाज़ा खोलो। दरवाज़ा खोलिया गया। बीबी कहन लगी जे सही नीयत नाल अंदर आउणा ही ते आ जा, अगर गलत नीयत नाल आउणा ही ते खबरदार अंदर पैर ना रखी। आपने फरमाया मैं सही नीयत नाल अंदर आउण लगा, दसो राती तुहाडे घरों रोण दियां आवाज़ां क्यों आउंदियां सन? हज़रत उमर पाक नूं बीबी जवाब देंदी है, ए आउण वालिया मैं ते मेरे बच्चे इस वास्ते रोंदे सन कि घर खाण वास्ते कुछ नहीं, किन्ने दिन हो गए भुखियां गुजारा करदियां। मैं हंडिया विच एवें पानी पा के हिला रही सां, बच्चियां नूं कह रही सा सालन बनता है पिया, सौ जाओ आराम कर लो, जदों पक जाएगा मैं उठा लवांगी। लेकिन मैं हंडिया विच पानी पा के बच्चियां नूं दुलासा दे के सुला ते छड़िया, पर मां दी ममता तड़पदी सी, फिर रोन आउंदा सी। हज़रत उमर पाक फरमांदे ने असलम चल मेरे नाल बैतुल माल चल, बीबी इंतजार करी असां फिर थोड़ी देर बाद आउणा है। हज़रत उमर पाक बैतुल माल गए, असलम नूं फरमाया आटे दी बोरी उठा मेरी पुश्त ते रख, मेरे कंधियां ते रख। उन्हें आख्या नौकर मैं, गुलाम मैं उठाना। फरमाया क़ियामत वाले दिन हिसाब उमर ने देना है, तू ते नहीं ना देना, राया मेरी ये खलीफा मैं वां मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। उन्हें कंधियां ते रखाई, हज़रत उमर कंधियां ते बोरी उठा के ओदे घर गए, जाके खुद उस बोरी विचों आटा कढ़िया, फिर पानी पाया गुनिया, फिर रोटी पका के उन्हां बच्चियां नूं खुद खिला के हज़रत उमर पाक जदों आए, मां तू खुश है, बीबी खुश है, राजी है। उन्हें आख्या मैं दुआ करनी आ तेरी जगह अल्लाह उमर नूं खलीफा बना दे। मैं दुआ करनी आ, उमर नूं ते अपनी राया दा पता ही कोई नहीं, एहसास ही कोई नहीं, इस वास्ते मैं दुआ करनी आ उमर दी जगह रब तेनू खलीफा बना दे। ओ बीबी बुढ़िया ओनू हज़रत उमर पाक फरमान लगे, बीबी जदों तू सवेरे दरबारे खिलाफत विच आएगी, उमर दी जगह मैनू ही उथे पाएगी। ये है हमारे हाकिम जो इत्तिबाए मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम करके अपनी जिंदगी को गुजारने वाले थे। काश आज अल्लाह ताला उम्र फारूक हमें अता कर दे, काश हमारा अल्लाह हमें आज सुल्तान सलाहुद्दीन अय्यूबी अता कर दे, मोहम्मद बिन कासिम अता कर दे। एक बहना तड़पे जिसको लोग तंग करते हो, मोहम्मद बिन कासिम आए, आकर उस बहना के सर पे दुपट्टा हया कर रखे और शर्मो हया का पैकर बन के वो वक्त गुजार के दुनिया से जाए। किसी की जुर्रत ना हो किसी की माँ की तरफ, किसी की बेटी की तरफ, किसी की बहना की तरफ कोई निगाह बद उठा के देख सके। काश हमें अल्लाह वो वक्त अता करे जिसमें सुल्तान फातेह महमूद आ जाए। अल्लाह हमें वो वक्त अता कर दे। लेकिन लोगों, अपने हालात को खुद बदलना है। जब तक इस्लाम और पाकिस्तान की मोहब्बत हमारे दिल में घर न कर जाए तब तक हमारे हालात बदल नहीं सकते। यही रोना लगा रहेगा। हजरत सैयदना
یوسف علیہ السلام آپ نے بادشاہ ولید بن ریان جو تھا اس کے سمیت ساری رایا نو کھانا پیٹ بھر کے دینا اور خود تھوڑا کھانا، خود تھوڑا کھانا، ادھر 70 ڈشیں بنے اور رایا کے گھر میں آٹا بھی نہ ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اسی لیے فرمایا کہ وہ بندہ مومن نہیں جو خود پیٹ بھر کر سو جائے اور اس کا پڑوسی بھوکا رہے۔ چپ کر گئے ہو؟ سرکار دی گل چنگی نہیں لگی تو یہ کون سوچے گا ان کے بارے میں؟ عیسائی سوچے گا، مرتد سوچے گا، منافق سوچے گا، نصرانی سوچے گا، مجوسی سوچے گا؟ کون ان باتوں پہ عمل کرے گا؟ لوگوں انہاں گلاں اتے عمل کرنا ہے تے پھر مسلمانوں نے کرنا ہے، اہل ایمان نے کرنا ہے، اہل اسلام نے کرنا ہے۔ پڑوسی کے گھر میں کچھ نہ ہو اور خود پیٹ بھر کر سو جائیں۔ میں گل آ گئی ہے، عرض کر دیا، جب بازار سے پھل لاتے ہو نا، پھل فروٹ جس کو کہتے ہیں، وہ لے کے آتے ہو، اگر رستے میں پڑوسی کا بچہ نظر آیا ہے اور پھل شاپر میں ہے، نظر آ رہا ہے کہ اس میں سیب ہے، اس میں کیلے ہیں، اس میں انگور ہیں، تو اس بچے کو دیے بغیر آگے کبھی نہ گزرنا۔ اس بچے کو دے کے جانا کچھ نہ کچھ اس میں سے، تاکہ وہ بچہ گھر جا کر تنگ نہ کرے اپنے والدین کو کہ مجھے بھی لا کے دیں، میں نے یہ دیکھا ہے فلاں کے ابو لے کے جا رہے تھے۔ اور اگر یہ توفیق نہ ہو تو پھر کم از کم شاپر اس قسم کا لیں، تھیلا لیں جس میں فروٹ لائیں، تاکہ پڑوسی کے کسی بچے کو پتہ نہ چلے کہ اس میں کیا ہے۔ کون عمل کرے گا؟ وہ بھئی آ جا کے اسائی عمل کرنا ہے نا۔ پھر اہل ایمان اور اہل اسلام نے جناب یوسف علیہ السلام آپ تھوڑا کھان دینے تیرایا نو زیادہ دین دینے، بادشاہ ولید میں ریانو بھی زیادہ، اس نو بھی زیادہ ملدا ہے، اس تے جڑے نوکر چاکر انہاں نو زیادہ ملدا ہے، پوری رایا مصر دی انہاں نو زیادہ ملدا ہے۔ تے نال والے کہن لگے حضرت لوکاں نو پتہ لگ گیا یوسف علیہ السلام تھوڑا کھاندے نے، بادشاہ ساڈا تھوڑا کھاندا ہے، تختے بہن والا اس نو جمال دا پہ کر وہ تھوڑا کھاندا ہے، زیادہ نہیں کھاندا، دوجیاں دا زیادہ خیال کرن والا ہے۔ لوگ آ گئے، آ کے کہن لگے اے بادشاہ سلامت، تسی تھوڑا کیوں کھاندے؟ آ کے کہن لگے کیا امیران یوسف تائیں مال گلا سب تیرا رج کے نہیں تو کھاندا یوسف تے جلے درد ودے را فرمایا جے رج کے کھاواں تے بکے یاد نیا عمر۔ جملہ پھر غور نہ سن لو، یوسف علیہ السلام کی فرمان دینے جے میں آپئی رج کے کھاواں تے میں نو بھکے یاد نیا عمر۔ کی جواب دیاں در رب دے جدیو پکڑ لے جا عمر۔
यूसुफ अलैहिस्सलाम फरमान लगे जे मैं आप ही रज के खावा फिर मैनू की एहसास होएगा, भुखे का एहसास किवें होएगा? ओदा एहसास तां ही हो सकता है जे मैं आप भुख कटी होवे। रोजे का फलसफा भी यही है, जदों सुबह तो लैके शाम तक तू रोजा रखेगा, ना पानी पिएगा ना खाना खाएगा, फिर तेनू एहसास होएगा जिहड़ा गरीब है, जिदे घर दे अंदर आटा नहीं, जिदे घर दे अंदर दाने नहीं, जिदे घर दे अंदर खाण वास्ते कोई शै नहीं, ओदी भुख दा की हाल हुंदा है। एक बंदा गड्डी ते जा रहा है, दूसरा पैदल जा रहा है, और गड्डी वाले नू पैदल वाले दा की एहसास है? एक किस हाल में जाना है पिया, इनू गर्मी किन्नी लगदी है। तेरी गड्डी लैंड क्रूजर उस दे अंदर ते एसी चलदा है पिया, उस गरीब दी गर्मी दा तेनू की एहसास है? हुक्मरान उन्हां कोठियां ते महल्लां विच बैठ के अगर तेनू ये आखण आके इलेक्शन कैंपेन अंदर ये आखण कह देन सानू गरीबां दा बड़ा ख्याल है, रब्बे काबा दी कसम इस तो बड़ा झूठ कोई नहीं, इस तो बड़ा दगा कोई नहीं, इस तो बड़ा फराड कौम दे नाल कोई नहीं। पता लगदा है पिया, वो पता ते तां लगे जदों पैदल टुर के वेखिया होवे, धुप चल के वेखी होवे। जदों ना धुप वेखी ना पैदल चले, गरीबां दा एहसास नहीं हो सकदा। एहसास उन्होंने हो सकदा है गुलाम भी ओथे बैठे होण ते नबियां दा इमाम भी ओथे बैठा होवे। तां पता लगदा है ओथे गुलाम बैठे होण, ओथे फिर रसूलां दा इमाम बैठा होवे। फिर हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु वर्गे सराणा इस्तेमाल ना करन, कपड़ियां नूं पैबंद लगे होण, कपड़े फटे होण, रंग बिरंगियां टाकियां लग के उन्होंने त्रोपे लगे होण, सीतियां गईयां होण, ते यहूदी आके पूछे तुहाडा कित्थे वे खलीफा? ते सहाबा फरमान के इत्थे ही सन, किते बाहर किते होए होणगे। तो जदों यहूदी तलाश करने वास्ते निकलिया ना, तो उन्हें जाके वेख्या भी रड़ा थां है, कंकरां वाली जमीन है, रोड़ियां वाली, ते वक्त दा खलीफा मिट्टी दी एक लैके ना की उन्होंने आंदे हो तुसी, इट मट्टी दी इट लैके सराणे थले रख के तलवार कोल रख के फटे पुराने ओही कपड़े पैबंद लगे वो पा के ते आराम कर देना। यहूदी दे दिल में ख्याल आया तो होर नीयत नाल सा, पर हुण सुत्तियां नूं वेख के नीयत बदल गई है, होवे ना तो मैं इनू मार ना दियां। उन्हें तलवार फड़ी, इंज लगा उठा के मारन तलवार, चीख निकली, वश खा के गिर गया, बेहोश हो गया। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जदों दी चीख सुनी ना तो उठ बैठे, मुस्कुरा के फरमान लगे चलो उठ गई होए, होश कर। उठ के बैठा, वो की करता सा पिया? उन्हें आख्या करना की आया तो मेड़न सा को होर काम सी, पर सुतियां वेख के नीयत बदल गई। मैं क्या चलो इस शमा नूं बुझा ही दिता जाए, वो तो कतल करने का इरादा मेरा बन गया। और मैं इस तरह जो चुके है ना, तो मैं तलवार मारन लगा तो मैं वेख्या भी दो शेर आए ने, वो एक सज्जों आया खब्बों आया, वो आके तुहाडा फेरा लाण लग पे, उन्हों के फेरे लगन की गल है, मेरा अपना फेरा लग गया। मेरा तो रिहा कुछ नहीं है, मेरा तो त्राह निकल गया। फरमाया चल कोई नहीं, वो शेर भी अल्लाह ने घल्ले सन, वो गैब विचों ही आए सन, तो चल उठ पै तू। ये हैं हुक्मरान जिनको राया का फिक्र है। हजरत सैयदना यूसुफ अलैहिस्सलाम खुद थोड़ा खाते थे, राया को ज्यादा देते थे। फरमाते सन मैनू फिर भुखे का की एहसास होएगा जे मैं भी आप ही रच के खांदा रहा। इसलिए हुक्म ये है कि बीवी घर में भूखी बैठी है, तुम होटलों पे जाके रेस्टोरेंटों पे जाके दोस्तों के साथ बैठकर आला किस्म के खाने तनावल ना करो।
جو لینا ہے لے کے گھر جاؤ، تمہاری بیوی اور تمہارے بچے تمہارا انتظار کر رہے ہیں، ان کو بھی جا کے کھلاؤ۔ کیوں؟ آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بیوی کے منہ میں ایک نوالا ڈالنا یہ بھی صدقہ ہے، اور صدقہ بلاؤں کو ڈالتا ہے۔ بات سمجھ آ گئی ہے نا؟ باقی انشاءاللہ اگلے جمعے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔ گرامی قدر، آج کی نورانی متبرک محفل پاک میں ہمارے درمیان محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ سیڈیز کی حوالہ سے ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد کا یہ وہ خوبصورت ادارہ ہے کہ جس سے عالم اسلام کے ممتاز خطباء، علماء، ثناخوان نشری لہان، قرہ کی ویڈیو اور آڈیو سیریز جو ہیں وہ آپ حضرات کو دستیاب ہو سکتی ہیں۔ آج کی اس محفل پاک میں یہ ساؤنڈ سمیت ایچ ڈی کیمروں کے ساتھ پوری محفل پاک کی کاروائی کو محفوظ کر رہے ہیں۔ آج کی اس محفل پاک کی مکمل آڈیو ویڈیو سیریز آپ حضرات ڈیویڈیز ان سے حاصل کر سکتے ہیں۔ پیر قاری محمد جہانگیر رضوی صاحب، سگی محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ ملٹی میڈیا اور ڈیویڈیز کے حصول کے لیے ارشد مارکیٹ جنگ بازار محدث اعظم ساؤنڈ اور مووی میکرز کے حوالہ سے آپ حضرات نے ہمیشہ